میں کیہڑی بنائی اے؟ جمعے کو روز چاول ہوندے۔ پہلی دفعہ نہیں ہوئے۔ ساری گیم راجہ جتھوں چلائی اے نا، مینوں تھوڑا اشارہ دوپہری لبھ گیا۔ انہاں دے تسی بریانی بنائی اے، کیسی بریانی بنی اے؟ بریانی کیسی بنی اے؟ میرے حساب تے تاں اوہ دال وی نہیں ایہی بنی۔ کل جیہڑی حلیم بنی سی، اوہ وی انجے ہی بنی سی۔ مینوں تے اوہ وی کوئی انجے دا کوئی کھاتا لگا۔ کاشف صاحب نے کہیا؟ ہاں۔ نہیں، ایہہ کوک آیا کتھوں وے؟ ایہہ اوسے بھیجیا۔ ایہہ اسی دا رشتہ دار اے، اسی دا۔ جے تو گیا اے۔ ایہہ اسی دا۔ ایہہ فیر ڈرامہ ہویا اے اک جتنا وی اے۔ نہیں، نہیں، مطلب کوک ویکھن نہیں اوہدا ہتھ اے۔ ایہہ عباسی صاحب تو وی، عباسی صاحب الحمدللہ فیر انہاں تو سارا بہترین۔ ہاں۔ تے اج بریانی پکائی، نہ نمک، ہاں، نہ کوئی مصالحے۔ میں تے کھادی ہی نہیں، مینوں تے پتہ ہی نہیں اے۔ میں تے ادھر اج ککڑی کھادی اے اپنا آرام سکون نال۔ مہاج صاحب نے کسے نوں کیہڑا صلح ماری اے، مہاج صاحب والی گل جیہڑی ہووے۔ اج میں آکھیا وی جیہڑا اج چاول نہیں بنے، اصل گیم توں اندروں اندر ہی راجہ راتی چلا گیا یا صبح چلا گیا، کس ٹائم چلائی آ، پتہ مینوں تقریباً 10 کو وجے لگیا وقت۔ جلے عباسی گیا، توں عباسی، کہ بھائی ایتھے اج بکرے چلن ڈئے، آٹا نہیں۔ آٹا چلسی، آٹا روٹی۔ ہیں؟ نہیں، نہیں، نہیں۔ عام، عام، عام راجہ توں ایہہ اپنے آپ نوں عام ہی سمجھنا اے۔ نہیں، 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 راجہ گل ایہہ نہیں اے، راجہ گل سچی سچی۔ ہاں۔ اج ویکھ چلدے پئے بکرے، اج صبح دے بکرے ہی چلن لگے نیں۔ کھاؤ۔ کون؟ جلے تینوں باس آیا، باس نے بلایا تینوں؟ تینوں تو پراں جلے توں نکلن لگے، توں پراں کولے باس تے نہیں کھلوتیا؟ ہاں۔ اوہ جلے چلیا اے، اس توں بعد ہی بکرے تے روٹیاں بنیاں نیں، ایہہ نہیں مینوں پتہ، میں تے ایہی سنی اے۔ نا۔ نہیں، اوہ مینوں بلایا سوں، جلے جان لگیا میں۔ صاحب نے مینوں بلایا اے، ایہہ تے مینوں گل اے۔ چلو، جس طرح وی ہے وے۔ بکرے، چلو جی، اسی خوش ہاں۔ اسی تے ویکھو کوشش جاری رکھی دی اے، شکر الحمدللہ۔ جلے باس آئے نیں، بس میں اس لئی بکرا آ گیا۔ بکرا آیا، بکرا لے کے کون آیا؟ امتیاز آ، میں سویرا گیا ہاں۔ ہاں۔ لیکن دکاناں بند سی۔ اچھا۔ ہاں۔ چھا گیا جی، بس چھا گیا۔ ایہہ کیہڑی پارٹی آ گئی؟ اچھا۔ اچھا۔ وعلیکم السلام، کی حال اے؟ ٹھیک ہو؟ جمشیدیا؟ نہیں، روٹی کھا توں، روٹیاں کھا، روٹیاں کھا۔ بکڑے نال، بکڑے، توں اک تے بکڑے نال، توں جیہڑا توں ہتھ رکھیا بکڑیاں تے، اج کل توں کھیر ہی رکھیا۔ اج اصل وچ راجے دا جوٹیدار نہیں آیا نا، سجن نہیں آیا راجے دا۔ ہیں؟ نہیں، راجے تیرا سجن کیوں نہیں آیا اج؟ اوئے، اسی تے تیرے دوست ہاں، اسی تے منی کھلے ہاں۔ او مان، او میرا پتری آ جا۔ جمشید نال گل کروائی نا تھوڑی۔ ہاں، جمشید نال، او جمشیدا تے نہیں آ جیہنے گل کیتی۔ ہاں، اک منٹ چاچا، مینوں مکن دو بھائی جناب۔ ہاں، مکو۔ میں کی جگہ پر میری بات۔ یار، توں ایہہ گل سچ اے۔ کے؟ تینوں کہیا ہووے بھئی ملک عباس صاحب نال گل کروا۔ یا تینے وی آکھیا ہووے، میں نہیں سی بہرحال ہے۔ او توں نہیں آ، او مینوں تیری آواز سمجھ آ گئی، ایہہ نہیں۔ کھا لے روٹی، چلیے فیر۔ سالن پوا لئی۔ فیر اوہنوں روٹی کھا لین دینا فیر۔ لیکن ایتھے ہی کھا لے توں، پر نہیں کھان ہونی۔ مینوں پتہ، مینوں بہت بھکھ ہی کونی۔ پانی دے یار، پانی دا پیویے تے پانی the glass. کتھے؟ آہو نہیں یار، ایہہ ایویں نہ کم کدھر۔ رحمت صاحب بھی ہو سکے راستے بھی۔ رحمت صاحب بھی اج آ جاسن۔ نہیں، نہیں، ایہی چار چار دے۔ کیوں، رحمت صاحب نے واسطے، کیہدے واسطے؟ چلو بس ٹھیک اے، بس تسی چار روٹیاں سانوں دے چھڈو، بس بہت نیں۔ اسی ٹھہر ٹھہرا کے فیر روٹیاں بندہ کھا لیندا۔ مینوں توں کہیا نہیں اے کہ جمشید نال گل کر لو، اوہ جمشید دا نہیں آ۔ میں وی تیرے نال نہیں کیتی اے، دانی صاحب فون نہیں کیتا۔ یار میری گل، میں وی تیرے نال نہیں کیتی چاہ، ایہہ گل سی یار۔ کنے کیتی، کنے سی؟ عدنان نے۔ دانی آ نا۔ ایندے نال ہی اوہنے کیتی۔ ایہہ ہن مینوں نہیں پتہ۔ مینوں تے سمجھ ہی نہیں آئی اے، میں کٹ چھڈیا۔ سارے اک روٹی کھا لین اکٹھے ساڈے فیر۔ اسی اس طرح تے ہن جانوں رہے کہ بھائی ایہہ تے گلاں نہیں سچیاں نہیں پدھریاں۔ راجا، ایہہ بکرا ٹھیک اے؟ راجا دے اج حکم دے نال چاول نہیں بنے۔ راجا میرا سجن بندہ اے۔ نہیں، اج بریانی جیہڑی پکی، اج بریانی فیر گھر ہی کھادی تے نہیں ہونی لوکاں نے۔ بندیاں نے کھادی تے نہیں ہونی بریانی۔ اچھا۔ چلو ہن فیر کون کردا؟ چلو جی، جو ہویا سو بہتر ہویا۔ کیوں راج صاحب؟ پانی the glass کوئی دیو نا اک۔ توں پانی the glass دے سانوں کوئی، جے کوئی ہے ہی تے کوئی اک ادھا گلاس تے اوہ دیو سانوں۔ تھوڑا جیہا سانوں جیہڑا نا، ہاں۔ پہلی دفعہ اینی جلدی تکلیف ہوئی اے۔ جو تسی سری آلیاں نے کہہ دتا، سو کہہ دتا۔ تسی کم جیہڑا 30 تے چک رکھو۔ کیوں اے؟ اج گڈیاں وی آندیاں رہیاں۔ جمشیدے دی کل یونیورسٹی دے آ دینے نا۔ ہاں جمشیدیا۔ کیہڑی یونیورسٹی؟ اوہ ٹھیکہ نہیں لبھ گیا؟ ٹھیکہ لبھ گیا۔ اوئے سریا منگان لگا صبح۔ تسی ایہہ جیہڑا سریا پیا اپنے رنگ رُنگ صبح بناؤ، منڈیاں بنھو۔ 2-2.5 ٹن سریا پیا اے۔ صبح سریا شامی آ جائے گا۔ تسی اپنا کم چلاؤ نا صبح۔ تہاڈیاں اپنا سر منڈیاں جیہڑیاں نا چھوٹیاں وی بڑیاں نیں، وڈیاں وی ہین، چھوٹیاں وی ہین۔ تسی ریمپ والیاں ساریاں چھوٹیاں نیں، ہاں؟ کل میں آکھنا ایمرجنسی لائٹ واسطے۔ تے شیری آکھیا، میں کہیا ایمرجنسی لائٹ نہ ہووے تے توں چارجنگ والا بلب سمجھ لا۔ گڈ۔ اج کل بجلی بہت جان ڈئی اے۔ اوہ تے مل ہی جاندا اے۔ ہاں۔ چلو چارجنگ والا جے نہ ملے، مطلب ایمرجنسی لائٹ۔ راجے the order اے جی، راجے دا جو اپنا، نہیں، نہیں، جو عباسی the order اے، لوہے the order اے۔ جو عباسی صاحب کہہ رہے نیں، اوہی کہہ رہے نیں۔ ہیں؟ بس، بس یار۔ جمشید ویسے کہ چھائی امان ڈٹ دی گل اے۔ جمشید ٹھیکیدار کتھے ای؟ اوہ اج 10 بجے گیا اے کتے۔ ہیں اوئے؟ کی ہویا سوں؟ باقی کتھے نیں بندے؟ روٹی کھائی جاں۔ سخنے دے وچ ماہی ملیا تے گل چ پائیاں باہواں۔ نا۔ سخنے دے وچ ماہی ملیا تے گل وچ پائیاں باہواں۔ ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ چھا گیا فیر۔ ہاں۔ او بھائی، ساریاں توں ودھ گیا جے۔ مان ڈر دی گل اے۔ ٹھیکیدار تے ساریاں توں ودھ گیا جے۔ اوہ نہیں رکدا۔ اوہنے کل خرچہ لیا ہونا اے۔ ایتھوں تے نہیں لبھا، اودھروں لبھا سو نا۔ ہاں، ہاں۔ اوہنوں تے